اج چوہدری حسن آفسی ہوراں نی وی اک گل آ گئی اے چیتے، تے میں کیہا سنا چھڑاں سو۔ آپریٹر سی تے راتیں لین لگا نا گڈی دے وچوں، تے ارباب ہوری حکم صادر فرماندے نیں پئے تے اوہ پئے آہندے نیں وی راتیں، اوہنے جا کے سویرے دسیا دوجے آپریٹر نال والے نوں گل وی راتیں انج انج ہوئی اے۔ اوہنے آکھیا وی راتیں کیہا سی ارباب نے لین لگیاں، الارم 3:30 دا لائیں، صبح نہا دھو کے جلد تیار ہوویں تے پراٹھا کھاندیاں نا 7 وجائیں صبح۔ تے جی جی کر کے لیبر نوں پیش آویں، فورمین نوں وی ٹھنڈا پیائیں صبح، تے اگے ای کم دبئی دے گھٹ گئے نیں۔ مشین لگی نا فیر کڈھائیں صبح۔ تو شام ہوئی، چھٹی ہوئی، 5 وجے چھٹی ہوئی تے وچ ای 9:30، 9:45، 10 وی وج گئے۔ تے ارباب نے آ کے ہارن ماریا، جنے نے بوہا کھول کے تے بہن لگیاں، فیر ارباب نے وی اک گل کیتی۔ اوہنے ایہہ کیتی وی راتیں کیہا آپریٹر نے بہن لگیاں، ارباب ہوراں تے لہن لگیاں کیتی سی تے اوہنے فیر بہن لگیاں کیتی۔ راتیں کیہا آپریٹر نے بہن لگیاں، سانوں دن دی گل سناؤ، شامیں لاما طعنہ جے کو آیا جے تے گل کرو، جھاتی حق دی گل تے پاؤ شامیں۔ ایہہ 5 وجے وی جے کر ہووے چھٹی، ایہہ ڈاکٹر دسیا کہ 10 وجاؤ شامیں، او صبح جیویں وی آہندے او آہر دے کے تے اللہ واسطے اونج لیاؤ شامیں۔ تے بندے دا پتر سی کوئی اوہدا ارباب وی، تے ذہن اوہدا ٹر گیا دور۔ اوہنے آکھیا گل تے ٹھیک پیا کردا اے، کلے ہتھ نال تاڑی نئیں، تاڑی دوواں ہتھاں نال وجدی اے۔ کجھ غلطیاں میں کرنا تے کجھ ایہہ کردا اے، تے میں اپنیاں چھڈاں تے ایہہ وی اپنیاں چھڈے تے کم ساڈا سور جاندا اے۔ تے اوہنے فیر آکھیا وی تیرا میرا جے ہے رزق سانجھا، کریے عقل تے ہوش سنبھال ٹریے۔ نویں سال دی اج تاریخ پہلی، نویں سوچ اندر نویں چال ٹریے۔ تے اک دوجے لئی میاں کسر کھائیے، اک دوجے دا کر خیال ٹریے۔ گھاٹا کدی نئیں فیر وڑیچ پیندا او، جے کر نال دیاں دے ہو کے نال ٹریے۔ اے چوہدری حسن آفسی ہوراں نی وی تیرے واسطے سپیشل ایہہ گل میں نا ٹوری اے۔